ایران نال ڈیل دا خواہشمند، کیوں جے میں لوکاں نوں مارنا نہیں چاہندا۔ ایران نال گل بات جاری اے، ویکھو اگے کی ہوندا اے۔ آبنائے ہرمز چھیتی کھل جائے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا لاس ویگاس وچ تقریب نال خطاب۔ آکھیا، ایران کسے صورت ایٹمی ہتھیار حاصل نہیں کر سکدا۔ پہلے مرحلے وچ ہرمز، دوجے وچ جوہری پروگرام اتے گل ہووے گی۔ موجودہ نظام کدھرے نہیں جا رہیا، حکومت 5 ورھے پورے کرے گی۔ وزیر داخلہ محسن نقوی نے وزیر اعظم نوں کابینہ دے سارے وزیراں دی کارکردگی دا جائزہ لین دا وی مشورہ دتا۔ اپنی کارکردگی توں متعلق سوال اتے جواب دتا۔ اپنی کارکردگی اتے صرف وزیر اعظم نوں جوابدہ ہاں۔ وزیر اعظم ساریاں وزارتاں دی کارکردگی دی جانچ تیجے فریق توں کران۔ جانچ نال پتہ لگے گا کیہڑی وزارت کنا کم کر رہی اے۔ شہباز شریف 5 ورھے وزیر اعظم رہن گے، پر نظام تباہ ہو چکیا اے۔ حکومت دا حصہ ہوندیاں ہویاں میں چارج شیٹ کیوں کراں گا؟ لوکاں دی خواہش اے کہ میرے تے وزیر اعظم دے تعلقات خراب ہو جان۔ پٹرول 4 روپے 45 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 333 روپے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت وچ 2 روپے فی لیٹر کمی۔ ڈیزل دی نویں قیمت 383 روپے 86 پیسے مقرر۔ نویاں قیمتاں دا اطلاق 6 اگست لئی ہووے گا۔ نوٹیفکیشن جاری۔ ایرانی وزارت خارجہ دا اعلان۔ ترجمان اسماعیل بقائی نے آکھیا، جہاز رانی دے رستے دی جغرافیائی خصوصیات اتے معاہدہ ہویا۔ دوناں ملکاں دا اعلان آخری مرحلے وچ ہے۔ ایرانی وزیر خارجہ یا سپیکر پارلیمنٹ دا پاکستان، قطر جان دا کوئی منصوبہ نہیں۔ نائب ایرانی وزیر خارجہ دا آکھنا ہے، آبنائے ہرمز وچ عمان دے نال طے پان والا نواں رستہ عارضی ہے۔ دورانیہ 2 ماہ توں لے کے 4 ماہ یا اس توں ودھ ہو سکدا ہے۔ دشمن دا منصوبہ ایران نوں شام منگر 48 گھنٹیاں وچ ڈگن دا سی۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا، اسی اج تک قائم ہاں تے ایہہ ایران دی عظیم عوام دی وجہ نال ہے۔ جنہاں لوکاں نوں ساڈے توں شکایتاں سن، اوہ وی ایران لئی سڑکاں اتے نہیں آئے۔ موجودہ حالات وچ سپریم لیڈر نال ملاقات بڑی مشکل ہے۔ سپریم لیڈر ماہرین دی رائے سندے تے اسے بنیاد اتے فیصلے کردے نیں۔ امریکہ نہیں چاہندا کہ کوئی وی قابل بندہ ایران وچ قائدانہ کردار ادا کرے۔ وزیر اعظم شہباز شریف اج سعودی عرب جان گے۔ ذرائع دے مطابق وزیر اعظم سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات وی کرن گے۔ پاک سعودی عرب تعلقات تے خطے دی مجموعی صورتحال اتے گل بات ہووے گی۔ دوجے پاسے وزیر اعظم شہباز شریف دی ایرانی وفد دے نال ملاقات وچ گل بات۔ آکھیا، پاکستان خطے وچ امن لئی اپنی مخلصانہ کوششاں جاری رکھے گا۔ پاکستان دی مقبوضہ بیت المقدس وچ اسرائیلی اقدامات دی مذمت۔ مقامات مقدسہ اتے اسرائیلی قبضے دے مقاصد نوں ناقابل قبول قرار دتا۔ فلسطین دی آزادی لئی عرب تے مسلم ملکاں نوں مل کے کم کرن اتے زور۔ نائب وزیر اعظم اسحاق ڈار نے اردن وچ وزارتی اجلاس نال خطاب وچ آکھیا، مقبوضہ بیت المقدس وچ اسرائیلی اقدامات عالمی قوانین دی خلاف ورزی نیں۔ یوم آزادی شایان شان انداز نال منان دی تیاریاں جاری۔ شہر شہر سبز ہلالی پرچماں دی بہار، گلی محلیاں وچ سٹالز وی سج گئے۔ بچے جھنڈیاں، بینرز، بیجز تے دیگر اشیاء دی خریداری وچ مصروف۔ تے پاکستان ویسٹ انڈیز دے خلاف دوجے ٹیسٹ وچ کامیاب، سیریز برابر۔ شاہیناں نے ویسٹ انڈیز نوں 8 وکٹاں نال شکست دے دتی۔ پاکستان نے 75 رنز دا ہدف 2 وکٹاں اتے حاصل کیتا۔ بابر اعظم نے عبداللہ شفیق نے 24-24 رنز دی not out innings کھیڈی۔ بابر اعظم نے چھکا لا کے میچ ختم کیتا۔ امام الحق 9، اذان اویس 18 رنز بنا کے آؤٹ ہوئے۔ علی عثمان نے ساجد خان دی دوجی اننگز وچ چار چار وکٹاں۔